مشهور ازانه سلطان فرمایا بلال اذان دے جناب بلال جتھے کھڑے ہیں جینے بھی کھڑے ہیں حکم جو کیا سردار صاحب کعبے دے پاسے منہ کیتا نبی فرمایا نہ بلال اج ایتھے اذان نہیں دینی کعبے دی چھت تے چڑھ کے اذان دو حکم رسالت کے ساتھ کیتے جناب بلال کعبے دی چھت تے آئے اگے ڈٹھے پیچھے تھلے میں چھت کھڑا ہوں حکم کرو نوکر کہڑے پاسے مو کرے اگر آرڈر دے دیو میں تھلے مو کرنا نبی فرمایا نہ بلال نبی سلطان فرما سدیا
ਸਰਦਾਰ